أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم لٹ لو رحمت رب دی کہ رب دا مہمان آیا لٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا خوشیاں مناؤ لوگو خوشیاں مناؤ لوگو ہے ماہ رمضان آیا لٹ لو رحمت رب دی لٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا خوشیاں مناؤ لوگو ماہ رمضان آیا لٹ لو رحمت رب دی راتی اٹھے اٹھے اسی سونے رب نو مناونا ہے دلے اساں رب دے قرآن نال لانا ہے راتی اٹھے اٹھے اساں سونے رب نو منانا ہے دلے اساں رب دے قرآن نال لانا ہے تو پڑھ پڑھ سینہ ٹھاری ہو سی دل دی دور بیماری تو پڑھ پڑھ سینہ ٹھاری ہو سی دل دی دور بیماری ہے لے قرآن آیا لٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا خوشیاں مناؤ لوگو ہے ماہ رمضان آیا لٹ لو رحمت رب دی جنتاں دے بوغے رب سارے کھولے نے دوزخاں دے اللہ سونے گیٹ ٹولے نے جنتاں دے بوغے رب سارے کھولے نے دوزخاں دے اللہ سونے گیٹ ٹولے نے ملے دوزخ کوڑوں آزادی نوری کر دے پین منادی ملے دوزخ کوڑوں آزادی ہے کرن اعلان آیا ہے کرن اعلان آیا لٹ لو رحمت رب دی کہ رب دا مہمان آیا خوشیاں مناؤ لوگو اور دعا کرو کوئی مہینہ ہووے کدی مکہ تے کدی مدینہ ہووے
دعا کرو ہوئی مہینہ ہووے کدی مکہ تے کدی مدینہ ہووے دل دی دور ویرانی پیے رج رج زم زم پانی ہووے دل دی دور ویرانی پیے رج رج زم زم پانی ہے پیاسا غلام آیا ہے پیاسا غلام آیا لٹ لو رحمت رب دی کے رب دا مہمان آیا خوشیاں مناؤ لوگو روزے دار بندے انہوں بڑے ہی پیارے نے جنتاں چ حوراں دے بنانے رب لاڑے نے روزے دار بندے انہوں بڑے ہی پیارے نے جنتاں چ حوراں دے بنانے رب لاڑے نے بنانے رب لاڑے نے او جیندی حوراں کرن غلامی نوری کر دے پین سلامی او نیک انسان آیا جیندی حوراں کرن غلامی نوری کر دے پین سلامی ہے نیک انسان آیا لٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا خوشیاں مناؤ لوگو خوشیاں مناؤ لوگو ہے ماہ رمضان آیا لٹ لو رحمت رب دی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس اللہ احکم الحاکمین نے پھر ایک مرتبہ رمضان دیاں سعادتاں حاصل کرن دی توفیق عطا فرمائی حضرات ذی وقار آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے قرآنی اور روحانی کریم ایک کریم چہرے تے لگان والی کریم نہیں ایک کریم اپنان والی کریم ہر خطیب دا ہر وائز دا ہر مقرر دا اپنا اپنا انداز ہوندہ ہے خطابت بات نو خوبصورت لفظاں دا جامع پہنان نو کیا جاندہ ہے اے اللہ تعالیٰ نے اپنے بندیاں نو خاص فضل دے نال انعام عطا کیتا ہوندہ ہے کہ انہاں دی گفتگو اور انہاں دے الفاظ دا چناؤ انہاں دی پہچان ہوندی تسی اندازہ کرو کہ ساڑھے سامنے کوئی خطیب واز کردہ ہے کوئی عالم دین بیان کردہ ہے بڑے خوبصورت انداز نال بڑے خوبصورت الفاظ دا چناؤ رکھدہ ہے اسی حیران ہو جانے ہیں کہ یار اس بندے نے کنے خوبصورت الفاظ ساڑھے سامنے رکھے تو تسی اندازہ کرو کہ او خالق کائنات جنہیں صرف انسان نو نہیں کائنات دے ذرے ذرے نو تخلیق کیتا ہے اس رب دیاں باتاں اور اس اللہ کم الحاکمین دے ادا کردہ الفاظ کتنے خوبصورت ہونگے قرآن پاک اللہ تعالیٰ دا کلام ہے اور قرآن نو پڑھو اتنی خوبصورتی اور اتنی جامعیت ہے قرآن پاک اندر کہ ایک ایک لفظ موتیاں دی طرح چمکدہ ہویا نظر آئے گا قرآن پاک اندر بہت سارے مقامات ایسے نے جتھے اللہ تعالیٰ نے لفظ کریم بولے ہیں کتے کریم ٹکانا کتے کریم رزق کتے اللہ نے اپنی ذات نہ لفظ کریم بولے ہے کتے نبی پاک دی ذات نہ لفظ کریم بولے ہے کتے قرآن پاک نو لفظ کریم نہ متعارف کروایا ہے
کتے والدین واسطے لفظ کریم بولیا ہے، کتے جنت دے خوبصورت ٹکانے واسطے لفظ کریم بولیا ہے، کتے اجر عظیم نو لفظ کریم بولیا ہے۔ اللہ تعالیٰ دے نہ جملے اندر کتنی خوبصورتی اور کتنی جامعیت ہوئے۔ آج میں قرآن پاک دے کچھ مقامات ایسے تواڈے سامنے تلاوت کرنا چاہنا جتھے جتھے اللہ تعالیٰ نے لفظ کریم بولے، اور اے لفظ کریم ایسی کریم ہے کہ جدی زندگی دے اندر ایک قرآن پاک دی جڑی کریم ہے وہ کھل جائے گی نا، انہوں اللہ دنیا تے بھی عزت دے چھڑے گا تے آخرت تے بھی عزت دے چھڑے گا۔ اسی لوگاں نو خوبصورت نظر آن واسطے، اپنی شخصیت نو سوارن واسطے بڑیاں کریماں دا استعمال کرنے ہیں، بالخصوص میریاں ماما بہناں۔ آج میں جڑی قرآن پاک دے وچوں کریم تواڈے سامنے پیش کرنی ہے نا، اگر تسی اے کریم اپنا لوگے انشاءاللہ دنیا تے بھی عزت پا جاؤ گے اور آخرت تے بھی عزت پا جاؤ گے۔ لفظ کریم دے کئی معنی نے، اے دا معنی سخی بھی ہے، کریم دا معنی خوبصورت بھی ہے، کریم دا معنی عزت والا بھی ہے۔ قرآن نے زیادہ تر انہوں عزت والا دے زمرے بیان کیتا ہے، تے جڑے بندے اندر عزت والی کریم آ جائے گی پھر انہوں عزتیں ہی لبن گی انشاءاللہ۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو کہ قرآن دی کریم کی، قرآن نے کنہ چیزاں نو کریم آکھیا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ جدوں بندہ اللہ دے قرآن دی کریم نو سمجھے گا اور اپنائے گا تے پھر اللہ تعالیٰ دا اپنے انہاں بندیاں نے وعدہ کیے، توجہ کرے آجے، غور کرے آجے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماتے ہیں، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ أولئك هم المؤمنون حقا لهم مغفرة لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم نے اس مقام تے اپنے مومن بندیاں دیاں، اپنے پیارے بندیاں دیاں، فرما بردار بندیاں دیاں کچھ خوبیاں بیان کیتیاں نے، پھر انہاں دے انعامات بیان کیتے نے۔ غور کرے آجے، توجہ کرے آجے، اللہ رب العالمین فرماتے ہیں، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، فرمایا بے شک جڑے مومنین نے، جڑے رب دے فرما بردار لوگ نے، فرمایا انہاں دے سامنے جدوں اللہ تعالیٰ دا ذکر کیتا جاندہ ہے، اونا دے دل اللہ دی خشیت اختیار کر جاندے نے، اونا دے دلان تے رب دا خوف تاری ہو جاندہ ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا،
دوسری خوبی ہے وے اہل ایمان دی انہاں دے سامنے جدو اللہ دے قرآن دی آیات بینات نو تلاوت کیتا جاندا ہے پڑھیا جاندا ہے زادتہم ایمانا انہاں دے ایمان اندر اضافہ ہون لگ جاندا ہے انہاں دا ایمان پہلے تو بڑھ جاندا ہے اگے اللہ فرما دے تیسری خوبی وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ مومنین دی بھی خوبی ہے کہ وہ اللہ تعالیٰ دی ذات تے توکل رکھن والے نے اللہ دی ذات تے بھروسہ رکھن والے لوگ نے اگے اللہ فرما دے نے الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اللہ فرما دے نے جڑے مومن نے اور نماز دی پابندی کر دے نے نماز قائم کرنے والے ومما رزقناہم ينفقون اللہ نے جڑا انہاں نو رزق دیتا ہے جڑا مال رب نے عطا کیتا ہے او دے وچوں اللہ دے رستے اندر مال خرچ کر دینے اللہ دے رستے اندر مال قربان کر دینے مولا کریم نے 5 خوبیاں بیان کیتیاں پہلی خوبی اللہ فرما دینے انہاں دے سامنے ذکر کیتا جائے نا تے مولا کریم دا ذکر سن کے انہاں دے دلاں تے رب دا خوف طاری ہو جاندا ہے دوسری خوبی انہاں دے سامنے قرآن دیاں ایتاں پڑھیاں جاننا تے پھر انہاں دا ایمان بڑھ جاندا ہے تیسری خوبی وہ اللہ دی ذات تے توکل بھروسہ رکھن والے لوگ نے چوتھی خوبی وہ نماز قائم کرنے والے لوگ نے پنجویں خوبی اللہ دے رستے چ مال خرچ کرنے والے لوگ نے اللہ سنیا اسی بھی مومنہ اسی بھی ایمان والے ہیں تیری توفیق و رحمت دے نال اللہ سنیا اگر اسی یہ 5 کام کرانگے پھر سانوں کی لبے گا کی انعامے کی رحمتانے اللہ تعالیٰ نے ہن انعامات عطا کیتے مولا کریم فرما دینے اولائک هم المؤمنون حقا پہلا انعام وے اللہ تو انو سچے مومن ہون دا سرٹیفکیٹ عطا کرے گا اللہ فرما دینے جنہیں 5 خوبیاں نے اوہی تے حقیقی مومن نے اوہی تے سچے مومن نے اللہ اکبر پہلا انعام اللہ تعالیٰ تو انو حقیقی مومن ہون دا سرٹیفکیٹ دین دینے تے دوسرا انعام لہم درجات عند ربہم اللہ دیاں توڑے درجات بھی بڑے بلند نے اللہ تو انو درجات عطا کرے گا بلند مرتبے عطا کرے گا اللہ اکبر تیسرا انعام تے چوتھا انعام کیے اللہ فرما دینے وَمَغْفِرَتُوں رب العالمین فرما دینے اگر تسی یہ کام کرو گے پھر اسی تواڈی مغفرت کر دیاں گے تواڈے گناہاں نو معاف کر دیاں گے رحمت دے قلم پھیر دیاں گے تے چوتھا انعام کیے اللہ فرما دینے وَرِزْقٌ کریم اللہ رب العالمین فرما دینے اسی پھر تنو رزق کریم عطا کرانگے رزق کریم میرے مسلمان بھائیو عزت والا رزق برکت والا رزق اللہ اکبر رحمتاں والا رزق لبے گا رزق کریم پتہ ہے کنوں کیا جاندہ ہے مولانا عبدالسلام بھٹوی رحمت اللہ تعالیٰ نے تفسیر القرآن الکریم اندر لکھ دینے رزق کریم دا معنی کیے رزق کریم صرف ہی نہیں صبح شام دا کھانا اچھا مل رہا ہے رزق کریم صرف ہی نہیں کاروبار اچھا چل رہا ہے رزق کریم یعنی ہر چیز جڑی تنو لبے گی عزت والی وقار والی مرتبے والی شان والی لبے گی اولاد لبے گی تے فرما بردار لبے گی رزق لبے گا تے برکت والا لبے گا کار لبے گا تے سونا لبے گا سواری لبے گی تے اچھی لبے گی ٹکانہ لبے گا تے اچھا لبے گا اجر لبے گا تے اچھا لبے گا اللہ اکبر جنت دے اندر مقام لبے گا بڑا بہترین رزق کریم اندر اللہ تعالیٰ دیاں بے شمار نعمتاں
مسلمانوں اللہ تعالیٰ نے جمع کر دیتا ہے رزق کریم دا لفظ بول کے اللہ تعالیٰ رزق کریم عطا کرنگے میرے مسلمان بھائیو ہون اے بات سنن دے بعد ساڑھے ساریاں دے دل اندر ارمان ہے کہ اللہ تعالیٰ اے کریم سانو عطا کرن اے رحمت اللہ سانو عطا کرن رزق کریم ہر چیزی برکت والی ہر چیزی رحمت والی لب جائے اللہ اکبر پھر او دے واسطے میرے بھائیو قرآن کریم نے کچھ ایسے کریم دیاں جھلکیاں دیتیاں نے کچھ ایسے مقامات اور مناظر بیان کیتے نے جنہاں نو سانو اپنانا پے گا جنہاں کریماں نو سانو استعمال کرنا پے گا پھر اللہ تعالیٰ سانو رزق کریم عطا کرنگے پھر اللہ سانو اجر کریم عطا کرنگے پھر اللہ سانو جنت کریم عطا کرنگے توجہ کرے آجے غور کرے آجے پہلی کریم توڑے سامنے عرض کرنگا آج تسی مشہوریاں سن دیو فلاں جی حیا بیوٹی کریم ہے فلاں جی چاندنی بیوٹی کریم ہے اے دنیا دیاں گلاں نے اے چہرے واسطے صفائیاں دیاں گلاں نے میں ذرا دل دی صفائی تے گل کرنا چاہنا میں ذرا اللہ اکبر دلان دی پاکیزگی طہارت تے گل کرنا چاہنا دنیا اور آخرت دی کامیابی اور عزت دی کریم دی گل کرنا چاہنا اللہ اکبر پہلا مقام سنیو اللہ فرما دینے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك مولا کریم فرما دینے ہو میرے بندے کس چیز نے تینوں دھوکے وچ پا دیتا ہے کس چیز نے تینوں اپنے رب تو غافل کیتا ہے اس رب کریم عزت والے رب تو غافل کر دیتا ہے اللہ اکبر اس رب تو جناب کان والا کے جانا ہے اس رب تو دور پہ جانا ہے اس رب تو غافل ہو گیا ہے او دے در تے سجدے نہیں ہو کردہ او دا خوف نہیں ہو دل چ رکھدا جس رب نے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک اللہ فرماتے نے اسی تینوں بنایا ہے برابر برابر بنایا سجا کے بنایا پھبا کے بنایا سونا سنکھا بنایا اے انسان اسی تینوں اشرف المخلوقات بنایا کیتی اللہ فرماتے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم کدی بے جایا کر کلا فیصلہ بادیا سوچیا کر میری بہنا غور کریا کر اللہ تعالیٰ نے ایویں شکوے نہ کرن لگ جایا کر ایویں شکایتہ نہ کرن لگ جایا کر مینوں کچھ لبا ہی کوئی نہیں سانوں تے کچھ دیتا ہی کوئی نہیں فلاں کول کوٹھی ہے ساڑھے کول ہے ہی کوئی نہیں فلاں کول گڈی ہے ساڑھے کول ہے ہی کوئی نہیں کدی اپنے آپ تے بھی غور کریا کر اللہ تعالیٰ نے کنیاں نعمتاں نال نوازیا ہے ایمانداری نال دس اکھاں کنے دتیاں نے کان کنے دتے نے زبان کنے دتی ہے ہونٹ کنے دتے نے ہاتھ کنے دتے نے پیر کنے عطا کیتے نے میرے مسلمان بھائی کدی اپنے تے بھی غور کریا کر مولا کریم نے ایک پانی دے قطرے تو تینوں تیار کیتا ہے اللہ فرماتے نے ایک قطرہ اسی تیرے باپ دی سلب تو حاصل کیتا ہے ایک قطرہ تیری ماں دی چھاتی والیاں پسلیاں دے وچوں حاصل کیتا ہے اللہ اکبر ماں دے رحم دے اندر انہاں قطریاں نو اسی قرار بخشیا اس پانی نو پہلے اللہ تعالیٰ نے خون دا لوتھڑا بنایا پھر خون دے لوتھڑے نو اللہ تعالیٰ نے گوشت دا ٹکڑا بنایا پھر اون دے اتے اللہ تعالیٰ نے پرنٹ سجایا کہ ناک بھی بنایا کان بھی بنائے اکھاں بھی بنائیاں ہاتھ بھی بنائے پیر بھی بنائے پھر اللہ اکبر تیریاں جناب ہڈیاں نہ دے اندر ڈال دیتیاں کیتے لتاں دیاں ہڈیاں تیار کیتیاں ہتھ ہڈیاں اٹھ جو دے اندر بنا سجا دیتا اسی تینوں پھبا کتنا سونا بنایا ہے اللہ فرماتے نے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک مولا کریم فرماتے نے توجہ کرے آجے مولا کریم فرماتے نے میرے بندے میں تینوں انج برابر برابر
نہیں یا بنایا سجا کے بنایا پھبا کے بنایا سونا سنکھا بنایا میرے بندے اللہ اکبر کدی غور کریا کر اوے ماں دے پیٹ دے اندھیرے دے اندر اللہ اکبر رحم دے اندھیرے دے اندر اللہ نے تیریاں ہڈیاں جوڑیاں تے صحیح سلامت لگائیاں اللہ نے تیرے نک کان بنائے تے سونے سنکھے بنائے اللہ نے ہاتھ پیر بنائے تے کیسے بنائے میرے مسلمان بھائیو پتہ تواڈی ماں نوں دے کوئی مہنگے برینڈ دی دے انہیں جوتی کٹ کے دیتی پائی 20,000 دی جوتی ہے نے کو سجا پیر پایا تے پیر پا کے چیک کیتا آندہ جی پیک کر دیو آندہ یار 20,000 دی جوتی ہے دوجا پیر بھی پا کے چیک کر لے آندہ مسئلہ ہی کوئی نہیں جس رب نے مینوں بنایا ہے انہیں برابر ہی بنایا ہے لوڑی کوئی نہیں دوجے دی ایک ویچ پیر پوری آگئی تو سمجھ لو دوجا آپ ہی پورا ہے بنایا ہے لہذا میرے مسلمان بھائی اللہ دی محبت دی قریب حاصل کر اللہ دا پیار حاصل کر اللہ فرماندے نے کیڑی چیز تینوں غافل کیتا ہے اپنے رب تو ہی غافل ہو گئے ہیں عزت والے مالک و خالق تو ہی غافل ہو گئے ہیں لہذا آؤ اپنے رب نال پیار کریے آؤ اپنے رب نال محبت دے جناب جوڑیے اپنے رب دے فرما بردار بن جو اللہ دی محبت دی کریم استعمال کرو دنیا تے بھی عزت دے شانے آخرت اندر بھی عزت شانے اللہ فرماندے نے تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی نوری ملکاں تو سجدہ کرایا تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی مجھا دودھ دین دیا سفید تیرے واسطے مکھیاں بنا دیا نے شہد تیرے واسطے مجھا دودھ دین دیا سفید تیرے واسطے مکھیاں بنا دیا نے شہد تیرے واسطے شہد تیرے واسطے تیرے اُتے کیتا بدلاں دا سایہ تیرے اُتے کیتا بدلاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی فرش زمین ایسا تیرے لئی بچھایا ہے چھت آسمان ایسا تیرے لئی بنایا ہے جنت تاریاں دے نال سجایا جنت تاریاں دے نال سجایا تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی ہر ویلے گھر جاتے سنے دا میں تیریاں دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں جو تم منگی آیا سیوں عطایا جو تم منگی آیا سیوں عطایا تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی کانڈ کر بندیا تو رس رس جانائے نیم
نعمتاں وی کھانا ہے تے آکڑا وکھانا ہے نعمتاں وی کھانا ہے تے آکڑا وکھانا ہے تینوں پھر بھی نہ بندے یا بھلایا تینوں پھر بھی نہ بندے یا بھلایا تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی دنیا دی ہر ایک نعمت ہے تیرے لئی دنیا دی ہر ایک نعمت ہے تیرے لئی ہر چیز تیری پر بندے یا تو میرے لئی بندے یا تو میرے لئی ہے عزیزی اتے رحمتاں دا سایہ ہے عزیزی اتے رحمتاں دا سایہ تو ویکھ لے نشانی پیار دی اللہ فرماتے نے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکابک کیڑی چیز نے تینوں عزت والے رب تو غافل کر چھڑے آئے اوے بھائی اپنے رب دا تابعدار بن لوکاں تو ڈرنا ہے رب کولو ڈردا ہی کوئی نہیں لوکاں دے ترلے مارنا ہے رب دے ترلے ماردا ہی کوئی نہیں اوے لوکاں دا حیا کرنا ہے رب دا حیا کردا ہی کوئی نہیں رب دی محبت والی کریم استعمال کر اللہ تعالی تینوں ویرانیاں وچوں کڈ کے رونقاں وچ لے آئے گا اللہ تعالی حضرات محترم تینوں پریشانیاں وچوں کڈ کے خوشیاں وچ لے آئے گا تو رب دا بنتے صحیح رب دی کریم محبت دی استعمال کرتے صحیح حدیث پاک تے غور کرے آجے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے غلام بیان کر دینے فرمان دینے ایک دن اسی حضرت عبداللہ بن عمر دے نال نکلے انج مدینیوں باہر نکلے اللہ اکبر ایک درخت دے نیچے بیٹھے کھانا ساڑھے نالے فرمان دینے چلو بیٹھو یار دسترخوان لگاؤ اپا کھانا کھا لئیے حضرات محترم بیٹھے نے انج حضرت عبداللہ بن عمر نو ایک بکریاں دا چرواخہ نظر آیا حضرت عبداللہ بن عمر فرمایا گرمی شدت دیئے تے عرب دی گرمی پتھران دی پہاڑاں دی گرمی کتنی شدت والی ہوں دیئے حضرت عبداللہ فرماتے نے اس جوان نوی بلا لو یار گرمی بڑھئے ایوی ساڑھے نل بیٹھ کے کھانا کھا لوے اللہ اکبر بلایا گیا جی شہزادیوں کی گالے فرمایا چلا جا ویر ساڑھے روٹی کھا لے کھانا کھا لے بھوک لگی ہوئے گی کہندہ جی اللہ تنوں جزائے خیر دے میں تے اصل چلا دی رضا واسطے روزہ رکھیا ہویا ہے میں رب نو راضی کرنے واسطے روزے دی حالت اندرہ نفلی روزہ رکھیا ہے فرضی روزہ نے گرمی دی شدت تے بکریاں پہاڑ دے دامن چراندہ پہ آئے جنہاں دے دل چ رب دی محبت داخل ہو جائے جنہاں نو رب نال پیار ہو جائے پھر انہاں نو گرمیاں کچھ نہیں کہندیاں پھر انہاں نو محنتاں کچھ نہیں کہندیاں میں اکھاں نال ویکھیا اے لوگ ملاں فیکٹریاں چ کام کردے نے پر روزے نہیں چھڑ دے تے ساڈے کئی بد نصیب انج دے نے اللہ اکبر ایسیاں والے کمریاں چ رہن والے انہاں نو روزے رکھن دی توفیق کوئی نہیں رمضان دا حیا کوئی نہیں اے رب دا پیار ہے رب دی محبت دل اندر کہندا میں روزہ رکھیا ہویا ہے فرمان لگے یار گرمی دی شدت نفلی روزہ رکھیا ہویا ہے کہندا جی بس محبت چ رکھیا ہے جس طرح اللہ راضی ہو جائے کہندے نے میں اپنے وقت نو ضائع نہیں کریا کردا میں نیکیاں کریا کرنا ماں حضرت عبداللہ بن عمر فرماتے نے جدوں میں کہیا یار گرمی دی شدت دے باوجود اینا پیار اللہ دے دل دے اندر کہ روزے دی حالت اندر ہے فرماتے نے چل یار اسی تیننے ایک سودا کرنے اے بکریاں جڑیاں تیرے کول نے اینا وچوں ایک بکری سانو دے دے ویچ دے پیسے لے لے اسی تینوں اس بکری دا گوشت بھی کچھ تحفہ طور دیاں گے تم ہی جا کے افطاریاں اچھیاں کر لیں تے اسی بھی جناب گوشت کھا لواں گے کہندہ شہزادے ہو اے بکریاں میریاں نہیں میں تے کو غلام بندہ ماں فقیر بندہ ماں اللہ اکبر اے فلاں یہودی دیاں بکریاں نے او میرا مالک حضرت عبداللہ بن عمر رضی اللہ خود حیران ہوئے حضرت عبداللہ فرماتے نے جوان اگر ایک بکری تو سانو ویچ بھی دے گا تے میں نے امید تیرا مالک تینوں کچھ نہیں کہے گا اینا جنگلاں دی اندر آئے دن بکریاں پیڑیے چکے لے جاندے نے ایک بکری دا کیڑا مسئلہ ہے سانو دے دے تیرا مالک کیڑا تینوں ویکھدا پیا ہے اوے جملہ
سنی جی دے دل چ رب دی محبت دی کریم راس کوئی ہے اسی تے چھپ جانے ہاں کمریاں دے اندر تے اللہ دیاں شریعت دیاں عادتاں ساریاں توڑ دینے ہاں اسی تے کلے بہ جانے ہاں تے پھر کوئی خوف نہیں رکھ دے اللہ تعالیٰ دا کوئی ڈر نہیں رکھ دے دل دی اندر اللہ اکبر ایک کہن لگا سونے ہو شہزادیو گل سنو نا میں تنوں پہلے دسیا ہے بکریاں میریاں نہیں نے آندے نے مالک نو کیڑا پتہ لگنا ہے کہہ چھڈیوں نو اللہ اکبر بکری پیڑیا لے گیا کہندا نا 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 مالک پاویں مینوں نا ویکھدا ہووے مگر جڑا ساریاں دا مالک ہے ہر جگہ ویندا پیا ہے جڑا ساری کائنات دا مالک و خالق ہے ہر جگہ ویکھدا پیا ہے اوئے اندر وڑ کے دودھ وچ پانی پان والیا مالک ہر جگہ ویندا پیا ہے اللہ اکبر ناپ تولے چ کمیاں کرن والیا مالک ہر جگہ ویندا پیا ہے لوکاں نوں جھوٹ بول کے فراڈ کرن والیا مال ویچن واسطے جھوٹی قسم چکن والیا اللہ ہر جگہ ویندا پیا ہے اللہ اکبر میں حیران ہونا وا بندے روزے بھی رکھی جاندے نے تے بندے لوکاں فراڈ بھی کیتی جاندے نے بندے روزے بھی رکھی جاندے نے تراویاں بھی پابندی نال پڑھی جاندے نے تے لوکاں نال جھوٹ بھی بولی جاندے نے اوئے نا سونے ایسے روزیاں دا کوئی فائدہ نہیں جے تیرے دل اندر اللہ دا خوف ہی کوئی نہیں رب دا ڈر ہی کوئی نہیں تیرے دل وچ ایمان ہی کوئی نہیں تے پھر کادیاں تیریاں نمازاں تے کادیاں تراویاں تے کادے تیرے روزے میرے مسلمان بھائی رب دا پیار دل وچ لے کے آ اللہ اکبر تو سمندر دیاں تہواں وچ وی ہوویں تے تینوں پتہ ہووے میرا رب مینوں ویندا پیا ہے انج دا پیار لے کے آنا تو جناب پہاڑاں دیاں چوٹیاں تے ہوویں تے تینوں پتہ لگے تو کہے میرا رب مینوں ویندا پیا ہے کہندا ہے سونیو اور کوئی نہیں ویندا میرا رب مینوں ہر جگہ ویندا پیا ہے تے میں رب دی پکڑ تو کیویں بچاں گا ان بطش ربک لشدید اللہ دی پکڑ بڑی مضبوط ہے فیصلہ بادیا اج لوکاں دے حق مارن لگیاں تو کدی نہیں سوچیا بیٹیاں بہناں دے حق مارن لگیاں کدی نہیں سوچیا یتیماں دا مال لٹن لگیاں تو کدی نہیں سوچیا کہ رب ویندا پیا ہے اللہ نو پتہ ہے ہر گل دا اللہ اکبر کیسا رب دا ولی ہے پہاڑ دے دامن اندر گرمی شدت دیئے تے روزہ رکھے ہویا ہے ایک بکری دین واسطے تیار نہیں ایک بکری دین واسطے تیار نہیں اللہ اکبر ذات محترم کیوں کہندا ہے میرا رب مینوں ویندا پیا ہے جدے دل وچ محبت آ گئی کائنات تے رب دی پھر رزلٹ کی نکلیا اوئے سونیا جڑا غلام بندہ سی غلام بندہ کسے دیاں بکریاں چران دی ڈیوٹی لگی سی حضرت عبداللہ بن عمر نو ایں دے تے ایڈا پیار آیا اے دی عاجزی اے دا تقوی اتنا انہاں نو پسند آیا گھر گئے نا اے دے مالک نال ملاقاتاں کیتیاں کہندے نے ویر تیرا غلام بھی چاہیے ہے وہ دیاں جڑیاں بکریاں نے چراندا وہ بھی مینوں چاہیے دیاں نے جنہ ریٹ منگے میں دین نو تیار ہاں انہیں من مرضی دا ریٹ منگیا تے حضرت عبداللہ بن عمر نے ادا کر چھڑیا وہ واپس آیا نا تے ملاقات رستے چوئی اوے ویر گھر چلا جا ہن تو اس بندے دا غلام نہیں میں تینوں بھی خرید لے آئے تیریاں بکریاں بھی خرید لیاں نے تے وہ کہندا جناب عبداللہ ہن دسو پھر میں تہاڈا غلام بن گیا کیڑے پاسے جانا ہے آندے نا تینوں غلام بنان واسطے نہیں خریدیا تیرے دل چلا دا پیار ایڈا ہے اس وجہ کر کے میں تینوں بھی آزاد کر دیتا ہے تے بکریاں تینوں تحفے وچ دے دیتیاں نے اللہ اکبر فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم کیڑی چیز نے تینوں غفلت چپا چھڑے آئے کہ تم اپنے رب دائی منگتا نہیں بندا تو اپنے رب دائی عبادت گزار نہیں بندا عزت والے رب نو چھڑی بیٹھیں تے لوکاں دے ترلے مار دا پیائیں میرے بندے رب دی محبت دی کریم ویرا تو اپنا لے انشاءاللہ اللہ تعالیٰ تیری دنیا بھی عزت والی بنائے گا اللہ تیری آخرت بھی عزت والی بنائے گا اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو دوسری بات تے غور کرو نا اللہ اکبر دوسرا مقام رب دے قرآن دائے اللہ کم الحاکمین نے نا اس مقام تے بھی بڑی پیار والی گال کیتی ہے اللہ رب العالمین نے تھے نبی پاک واسطے لفظ کریم بولے ہے اللہ فرماندے نے انہو لقول رسول کریم اللہ
اللہ تعالیٰ فرماندے نے بے شک میرا رسول جڑا ہے نا انہو لقول رسول کریم، ایک قول رب دے عزت والے نبی دائے، اے بیان رب دے عزت والے نبی دائے، اے فرمان رب دے عزت والے نبی دائے. یعنی اللہ تعالیٰ میرے پیغمبر دے سینے تے وحی نازل کر دینے، حضرت جبرائیل لے کے آن دینے تے میرے نبی پھر اللہ دا کلام لوکانوں پڑھ پڑھ کے سنان دینے، رب دیاں باتاں لوگاں تک پہنچان دینے. کتے اللہ فرمان دینے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. رسول کریم اللہ دا کلام لوگاں تک پہنچان دینے. فرمایا لوگو ایک قول رسول کریم دا قول ہے، یعنی عزت والے رسول دا قول ہے. لہذا میرے مسلمان بھائیو پتہ لگا اللہ نے نبی پاک نوی کریم آکھیا ہے، کریم آکھیا ہے. اس کریم عزت والے نبی دی فرما برداری دی محبت دی کریم تسی دل وچ بسا لو. اس نبی تے یقین والی کریم تسی دل وچ بسا لو. اللہ عزتاں دے گا دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی. ساڑھے بندے آج بڑے عجیب نے، ویسے انہوں پوچھ لو کہن گے اسی مسلمانہ، ویسے انہوں پوچھ لو کہن گے اسی نبی پاک دے امتیاں، تے نبی پاک دی حدیث سامنے پیش کرو اگوں چونکے چنانچے اگر مگر کرن لگ جان گے. حضرت یوں کہتے ہیں فلاں یوں لکھتے ہیں اوہ سونیاں نبی پاک دی محبت دی کریم دل وچ بسانا. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے انج دا ایمان ہونا چاہیے دائے. ساری دنیا غلط ہو سکتی ہے، نبی پاک دی بات کدی غلط نہیں ہو سکتی، میرے نبی دا فرمان کدی غلط نہیں ہو سکتا. حدیث پاک اندر آمدہ ہے ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر ایک بندے دنال سودا تے ہو گیا، جانور دا سودا تے ہو گیا ہے. اللہ اکبر آقا نو کوڑا پسند آ گیا تے انہیں آکھیا جی ٹھیک ہے ریٹ تے ہو گیا. حضور فرماندے نے پیسے میرے کول نہیں، چل میرے نال نہ مدینہ طیبہ میں تنوں کروں پیسے دینا وا. گل تے ہو گئی سی، رستے اندر آ رہے اللہ دے نبی ذرا تیز قدمہ نال آ رہے، او ذرا آہستہ آہستہ تھوڑا پیچھے رہ گیا ہے. لوگ انہوں منٹ لگ پے، لوگ کہندے نے یار گھوڑا سانوں بیچ دے جنہ ریٹ نبی پاک نے طے کیتا سی. کچھ لوگاں نے اوندے تو تے ریٹ لا دیتا. اس بندے دا دل بے ایمان ہو گیا، کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے ہاں جی کی گالے؟ کہنے لگا اگر گھوڑا خریدنا ہے ہونے مینوں پیسے دیو، ایتھے ہی دیو نا، نہیں تے میں بیچن لگا وا. آقا فرماندے اللہ دیا بندیا اے تے اپنی گل طے ہو چکی ہے، گلاں تے اپنیاں ساریاں نٹھیاں گئیاں نے. جڑے پیسے نہ مک گئے تیرے نال گھر جانا تے پیسے تینوں دے دینے نے تے گھوڑا میرا. آندا نا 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 ایتھے ہونے گل کرو، لینا ہے تے پیسے دیو، نہیں لینا تے میں بیچن لگا وا، میرا مہنگا وکدا پیا ہے. آقا فرماندے یار انج کیویں ہو سکدا ہے؟ اپنی گل طے ہو چکی ہے تے لہذا پیسے لے میرے کولوں. کہن لگا نہیں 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 ایتھے میرا تہاڈا سودا طے ہی کوئی نہیں ہویا، بس تسی مینوں آکھیا میں خریدنا ہے میرے نال. جھوٹ بولیا، مکر گیا اس گل تو. تے نبی پاک فرماندے نے یار انج نہ کر، اپنی گل طے ہو گئی سی. او کہن لگا اچھا پھر کوئی گواہ لے کے آؤ، کوئی ہے وے تواڈے کول بندہ گواہ جڑا گواہی پیش کر دے وے تے میں تانوں سودا دے دینا وا. ہن نبی پاک علیہ السلام نے جدوں دے نال سودا طے کیتا سی اودوں تیجا بندہ اوتھے کوئی ہے ہی کوئی نہیں سی موجود. اللہ اکبر یار یقین ہووے نبی پاک دی بات تے تینج دا ہووے، اللہ اکبر ایمان ہووے بندے دا نبی پاک دی ذات تے تینج دا ہووے. اللہ اکبر گلاں ہوندیاں پیاں نے، اللہ دے نبی پریشان ہو گئے میرے کول تے گواہ ہے ہی کوئی نہیں، کیڑا بندہ کول کوئی بندہ ہی کوئی نہیں سی. انج مجلس دے وچوں حضرت خزیمہ بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ بولے، فرمایا اللہ دے بندے میں گواہی پیش کرنا، اللہ دے نبی سچ بول دینے، نبی پاک نے سودا تے نال طے کر لے آئے، لہذا دے جناب پیسے پھاڑتے سودا دے سانو جناب جانور دے. نبی پاک فرماندے نے خزیمہ جدوں میرا اندہ سودا تے ہویا تو تے اوتھے موجود ہی کوئی نہیں سی، تینوں تے پتہ ہی کوئی نہیں سی، گواہی کا دلی دیتی. فرمایا سونےو میرا ایمان ہے ساری دنیا جھوٹ بول سکتی ہے، میرے نبی دی بات کدی غلط نہیں ہو سکتی.
جنہ دے دل چ نبی پاک دی محبت دی کریم موجود ہے، جنہ دلان دے اندر نبی پاک دا پیار موجود ہے۔ فرمایا خزیمہ کیویں گواہی دیتی ہے؟ اللہ دے نبی تے ایڈی گل ہی کوئی نہیں کہ تسی سودا طے کیتا تے میں گواہی دے چھڈیے، اسی تے او دے تے بھی گواہی دیتی ہے جو اسی ویکھیا ہی نہیں، سانو جنہ گلاں دا پتہ ہی نہیں۔ تسی آکھیا اللہ ہی کوئی ہے اسی مان لیا، تسی آکھیا رب جنت بنائی ہے اسی مان لیا، تسی آکھیا رب جہنم بنائی ہے اسی مان لیا، تسی کیا قبر دی تیاری کرو اسی مان لیا، تسی کیا رب دی راہ وچ خرچ کرو اجر لبے گا، سانو پتہ بھی نہیں تے اسی مان لیا۔ تے اے تے سانو پتہ ہے نا تسی غلط بیانی کدی نہیں کیتی، تسی کسی نال دھوکا فراڈ کدی نہیں کیتا۔ اللہ اکبر، انہو لقول رسول کریم، نبی پاک علیہ السلام عزت والے نبی دی محبت دی کریم استعمال کرو۔ جتھے میرے پیغمبر دی بات آ جائے سونیا اتھے سمینا واتانا، اتھے سار تسلیمی خم کر لیا کر، اے تے پیار نہیں نا۔ اللہ دے نبی بات کہن آخے جی او بندیاں کئیاں دا عجیب جیا مزاج، آخے میں صدقے تے قربان جانیاں، گل کوئی تسی عمل علی کیتی تے میں پھر ملتان جانی۔ ایک آدھی محبت ایک آدھا پیار ہے بھائی، محبت اس چیز کا نام ہے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں ایسی صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے پیار ایک آدھا پیار ہے بھائی۔ اللہ اکبر میرے مسلمان بھائیو، توجہ کرے آجے، غور کرے آجے میرے ویریو، اللہ دی محبت دی کریم استعمال کرو، حضور دی محبت دی کریم استعمال کرو۔ میرا پیغمبر جو کہہ چھڑے اور اللہ فرما دینے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوا وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ میرا نبی جس بات دا تنو حکم دے دے وے انہوں مان لیا کرو، تے جس گل تو میرا پیغمبر تنو منع کر دے وے او دے تو بعد آ جایا کرو۔ اے دی اندری پلائی ہے، اے دی اندری تواڈی بہتری ہے۔ لہذا مسلمان بھائیو میرے ویریو، اللہ دی محبت دی کریم میں استعمال کرنی ہے تے حضور دی محبت دی کریم میں استعمال کرنی ہے تاکہ تواڈی دنیا بھی بہتر بنے، تواڈی آخرت بھی بہتر بن جائے۔ تیسرے مقام تے غور کرے آجے، اللہ رب العالمین فرماندے نے انہو لقرآن کریم۔ چوتھا مقام ہے اللہ تعالیٰ نے اتھے بھی لفظ کریم دا استعمال کیتا ہے، تکیدے واسطے اللہ نے قرآن پاک واسطے لفظ کریم دا استعمال کیتا ہے، انہو لقرآن کریم۔ فرمایا لوگو اے قرآن پاک عزت والی کتاب ہے، مرتبے والی کتاب ہے۔ اللہ اکبر، اے بھی اللہ دے پیار دی کریم ہے۔ حضرات نے محترم قرآن رب دا کلام ہے، اے دنال بھی سچا پیار پالو۔ بڑی معذرت نال فیصلہ بادیو ہے تی اسی مسلمانہ ہے، اپنے آپنو اسی قرآن والے کہلانے ہاں، پر سانو قرآن نال شغف نہیں، ساڈا قرآن نال پیار کوئی نہیں۔ قرآن پاک نال ساڈا انج دا پیار ہے جدوں ویاہ ہووے ادوں دلہن دے سر تو قرآن گزارنے ہاں، جدوں پریں پچیت ہووے ادوں قرآن چک کے قسماں دہن لگ جانے ہاں۔ پھر سانو ادوں یاد آندا ہے جدوں کوئی توحید لکھ کے دینا ہووے، اوے نہ سونیا قرآن نہ کما واسطے نہیں آیا، قرآن میری تیری رشد و ہدایت واسطے آیا، قرآن میری تیری کامیابی واسطے آیا۔ اللہ اکبر، جڑی قوم انہوں سینے لائے گی انہوں عزت لبے گی، تے جڑی قوم انہوں تو دور جائے گی وہ ذلیل ہوئے گی اور رسوا ہو جائے گی۔ اللہ فرما دینے، اللہ رب العالمین فرما دینے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ ایک کتاب کو منورائے ہدایت وال بلام دیئے، بشارتاں بیان کر دیئے، مومنین واسطے، عمل کرنے والے واسطے اللہ نے اجر کبیر تیار کیتا ہے۔ لہذا قرآن پاک نو سینے نہ لانا ہے، قرآن نہ یاری لانی ہے، قرآن نہ پیار پانا ہے۔ قرآن عزت والی کتاب ہے، تے جڑی چیز
قرآن نال جڑے گی اللہ انہوں عزت دین گے. اللہ اکبر. حضرات محترم کاغذ کنے نے جڑے نالیاں چ ڈگے ہوندے نے مگر کاغذ اگر قرآن دا ورق بن جائے اللہ انہوں عزت دیندا جے. حضرات کپڑے کنے نے جڑے جناب حضرات محترم پردے بنا دیتے جاندے نے مگر کپڑا قرآن دا غلاف بن جائے اللہ انہوں عزت دیندا جے. لکڑیاں کنیاں نے جڑیاں جلا دیتیاں جاندیاں نے مگر لکڑی قرآن دی ریل بن جائے اللہ انہوں عزت دیندا جے. اے قرآن کریم عزت والی کتاب ہے. جڑی چیز دا تعلق دے نال جڑنا ہے اللہ نے انہوں بھی عزت دینی ہے اللہ نے انہوں بھی وقار دینا ہے. اللہ اکبر. حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے اللہ دے فرشتے جڑے نے وہ چکر لگام دے رہیں دینے مجلسان دے وال. بلکہ ایک حدیث دے اندر فرمایا جس مجلس دے اندر بے کے لوگ اللہ دا ذکر کر دینے اللہ دا ذکر تے اللہ دا ذکر کیے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. قرآن پاک اللہ دا ذکر ہے تے جتھے رب دا ذکر کیتا جاندہ ہے. اے مجلس کائنات دے رب نو ایڈی چنگی لگ دی ہے اللہ دے انہوں کہرے وچ لے لیندی ہے. رب دی رحمت دے فرشتے انہاں گھراؤ کر لیندے نے. اللہ انہاں تے آسمان تو سکینت نازل کر دے سکینت. اور حضرات محترم اے لوگ جڑے نے بیٹھ کے زمین تے اللہ دا ذکر کر دینے رب نو یاد کر دینے اللہ نو ایڈے چنگے لگ دینے. اللہ آسمان تے انہاں دا ذکر کر دینے اللہ اپنے عرش تے انہاں دا ذکر کرن لگ جاندے نے. تو رب نو یاد کیتا رب تینو یاد کر دائے. تو رب دا ذکر کیتا رب تیرا ذکر پیا کر دائے. اللہ اکبر. لہذا ویریو قرآن پاک دی کریم استعمال کرو. قرآن نال یاری لاؤ قرآن پاک نال پیار پالو. عزتاں شانہ لبنگیاں وقار لبے گا. کدی بے جایا کر رب دے قرآن دی محبت نال تلاوت کریا کر. ساڑھے تے میں کئی ویخ کے کہ حیران ہو جانا. کئی رمضان اندر حافظ انج دے تراویاں پڑھا رہے ہیں انہوں نے بجلی والی سپیٹ ہوتی بجلی والی یعلمون تعلمون کوئی سمجھ ہی کوئی نہیں آتی. انج رفتار ہے انہوں نے تے ایسی نماز دا کی فائدہ ہے ایسی تلاوت دا کی فائدہ ہے. ورتل القرآن ترتیلا. قرآن نو تے ترتیل نال سونے انداز نال آسن انداز نال پڑھنا چاہیے. حضور فرماندے نے جڑا قرآن نو سونے لہجے نال اچھے انداز نال نہیں پڑھدا وہ ساڈے وچوں ہی نہیں. اتنی بڑی وعید ہے تے ساڈے بندے حافظ ہو کے تے جناب وہ درمن کر دیں دے سب کچھ نہیں. میرے مسلمان بھائیو قرآن پاک نال تعلق جوڑنا ہے. قرآن سونے انداز نال خوبصورت لہجے نال اچھے انداز نال قرآن پاک دی تلاوت کرنی ہے. اللہ اکبر. قرآن برکت والی کتاب ہے ایسی بات پیاری کتاب ہے. بخاری شریف دی روایت ہے نبی پاک دیکھ صحابی حضرت اسید بن عزیر رضی اللہ تعالیٰ عشاء دی نماز دے بعد اینج کر کے اللہ اکبر کار دے اندر موجود نے بیٹھے نے اپنے بستر تے قرآن پاک پڑھی جاندے نے. کیسے عظیم لوگ سن. آج ساڑھے بندے کہیں نے ساڑھے کوئی ٹائم ہی کوئی نہیں مصروفیت ہی ساڑھی بڑی ہے. ٹائم کتھوں لبنا ہے رات 3 بجے تک تے موبائل تے فیس بک چل دیئے واٹس ایپ چل دیئے کتھوں ٹائم آئے گا. اللہ اکبر. صحابہ بھی تے انسان سن نہ سونیا. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین حضرات محترم دن دے اجالے اندر محنتاں بھی کریا کر دے نمازاں بھی پڑھیا کر دے روزے بھی رکھیا کر دے تے رات نو بھی اللہ دی عبادت دی اندر وقت گزار دے. اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما. اوے جڑے اللہ والے نے انہاں دیاں راتاں چرساں پیندیاں نہیں شراباں پیندیاں نہیں گانے سندیاں نہیں فلماں ویکھدیاں نہیں بے حیائی دیاں گپاں لاندیاں نہیں. اوے لوگو انہاں دیاں راتاں مصلیاں تے گزردیاں نے قرآن پڑھ دیاں گزردیاں نے سجدے کر دیاں گزردیاں نے. اے رب والے نے پیار والے قرآن پڑھی جاندے نے قرآن پاک دی تلاوت کر دے پینے. اللہ اکبر. اچانک انہاں دا گھوڑا جڑا جانور ہے اللہ اکبر حرکت دی اندر آندا ہے.
قرآن دی تلاوت بند کر کے ویکھیا کوئی چیز نہیں، پھر پڑھن لگ گئے، ایک مرتبہ دو مرتبہ تین مرتبہ بیٹا نال لیٹیا ہے، خدشہ ظاہر ہویا ایک کتے جانور میرے بچے نو نہ کچل دے وے، قرآن پاک دی تلاوت بند کیتی ہے اور آنکھ نو ٹھک دیتا ہے، آسمان وال نظر پئی ہے تے حضرت اسید بن زہر فرماندے نے ایک خوبصورت صاحبان دی طرح چمکدا ہویا بدلان دی طرح، اللہ اکبر، ایک جناب روشن جدے دے وچوں نور دیاں شواواں دیاں پیاں نے، صاحبان اتے نو جا رہا آہستہ آہستہ، پوچھیا نبی پاک علیہ السلام کولوں سونے اور رات منظر ویکھیا، فرمایا اسید کاش تو تلاوت کردا رہندا دن چڑھ جاندا تے لوگ کھانن ویکھ لیندے، فرمایا سونےو کی ویکھ لیندے، فرمایا تو قرآن پڑھی جاندا سی تے رب رحمان دے فرشتے تلاوت سنی جاندے سن، تو قرآن پڑھدا پیا سی تے رب رحمان دے فرشتے آ کے سن دے پیسن، ہوئے میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو، میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو، قرآن دی محفل پیاری تو، ہویا نازل کملی والے تے اے آلہ ہے دنیا ساری تو، قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت فر پئی آوے، قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت فر پئی آوے، جماعت فرشتیاں دی آوے اتے یاد خدا خود فرماوے، جماعت فرشتیاں دی آوے تے یاد خدا خود فرماوے، تے یاد خدا خود فرماوے، کیا شان تے عظمت محفل دی، میں صدقے فرش انواری تو، میں صدقے فرش انواری تو، جس قرآن نو سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے، اور جس قرآن نو سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے، آج پڑھدا جانال چڑھدا جا، آج پڑھدا جا حافظ قرآن پڑھدا جا نال چڑھدا جا، تیرا اچھا مقام بنایا ہے، ماں باپ نو نوری تاج ملن، میں صدقے تیری سرداری تو، میں صدقے تیری سرداری تو، وہ جس جدے سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں، او مردہ دل کوئی جان نہیں، جس پڑھ کے قرآن نو چھڑ دیتا او دے ورگا کوئی شیطان نہیں، او دے ورگا کوئی شیطان نہیں، اٹھ پڑھ قرآن تے عمل کما، اٹھ پڑھ قرآن تے عمل کما، ہو شرک دی دور بیماری تو، میں صدقے قرآن دے کاری تو، قرآن دی محفل پیاری تو، اللہ فرماندے نے انہو لقرآن کریم، قرآن پاک دی محبت دی کریم استعمال کر، اوہ چہرے سوارنا ہے، دل نو سوار لے، اوہ اپنی رنگت نو سوارنا ہے، اپنے کردار نو سوار لے، اوہ اپنے حسن نو سوارنا ہے، اللہ دیا بندے عقیدے نو سوار لے، اپنے ایمان نو سوار لے، رب دے پیارے
پیار دی نبی پاک دے پیار دی قرآن دے پیار دی کریم اپنے سینے وچ سمال ہے ایتھے بھی کامیابیاں اوتھے بھی کامیابیاں چوتھا مقام سنیا جے اللہ فرماتے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا فیصلہ بادیا آج گل کریم تے ہوئے گی اللہ دی توفیق نال لفظ کریم قرآن پاک دے اندر کیسے مناظرات نے کیسے مقامات نے جتھے بھی اللہ یاد رکھ آپ ایتھے کو عالم دین کوے بھی فلانا بندہ عزت آڑا ہے تے بندے کہنے نہیں یار عالم دین نے کیا ہے تے جنہوں رب عزت آڑا کوے اندازہ تے کر انہاں لوگاں دی عظمت دا انہاں لوگاں دی شان تے غور تے کرنا اللہ فرماتے ہیں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا لوگو عبادت ایک رب دی کریا کرو اپنے والدین نال اس نے سلوک کریا کرو ماں باپ نال محبت نال پیش آیا کرو تے بالخصوص فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا جدوں والدین بوڑھے ہو جاون ایک موجود ہوئے یا دونوں موجود ہون پھر انہاں دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا انہاں نوں اوے کہہ کے نہیں بلانا بدتمیزیاں نہیں کرنیاں بلکہ انہاں نال شفقت نال پیش آنا ہے عزت نال پیش آنا ہے تہاڈا قول ادب والا ہوئے تہاڈی بات حیا والی ہوئے انہاں دے سامنے مولانا عبدالسلام بن محمد رحمہ اللہ تفسیر القرآن کریم اندر لکھ دینے کہ اللہ تعالیٰ نے جڑا آکھیا ہے اُفٍ وَلَا تَنْهَرْ والدین دے سامنے اف بھی نہیں بولنا کی معنی بندا ہے حضرات محترم انج ماں باپ دے سامنے بولنا ہے جی میں تسی قیدی ہو زنجیراں وچ جکڑے ہو تے ایک ظالم بادشاہ دے سامنے گفتگو پہ کر دیو انہیں ادب نال بندہ اوتھے بولے گا انج ادب نال بولنا ہے انج حیا نال بولنا ہے انج قدر نال بولنا ہے دوجا معنی جی میں بچپن دے اندر اللہ اکبر تسی بستر دے اوپر تسی کپڑیاں دے اندر پیشاب کر دیندے سی تہاڈی ماں تہاڈے والدین تانوں دھون لگے ہاں کدی کرات نہیں سی محسوس کیتی فرمایا تسی بھی جدوں اے بڈھے ہو جاون انہاں تو کراتا محسوس نہیں کرنیاں انہاں دا دل نہیں توڑنا انہاں نوں تکے نہیں مارنے انہاں دے نال بدتمیزیاں نہیں کرنیاں پیار نال ہی پیش آنا ہے محبت نال ہی پیش آنا ہے اوے سونیا والدین جیندے نے تے انہاں دا ادب کریا کر اللہ دی قسم ماپے ٹر جان تے بندہ یتیم ہو جاندا ہے ماپے ٹر جان تے اپنے بھی بیگانے ہو جاندے نے ماپے ٹر جان تے بھرا بھی بھراواں دی بات نہیں لیا کردے جدوں باپ سر تے بیٹھا ہوئے تے پھر سارے نوں حیا ہوندا ہے ماں بیٹی ہوئے تے پھر سارے نوں قدر ہوندی ہے میں ویکھے نے ایسے کرانے اللہ اکبر سکے بھرا نے باپ ٹر گیا تے بھرا نے بھراواں دا پتہ لینا گوارا نہ کیتا ماں ٹر گئی تے بہناں نے بہناں دا پتہ لینا گوارا نہ کیتا اے انج دے باغ دے مالی نے جڑے انہاں نوں جوڑی رکھ دے نے آپس دے اندر انہاں دا حیا کریا کر اپنے باپ دا دل کدی نہ توڑیا کر انہاں دناں نوں یاد کریا کر جدوں تو کالجاں چ جاندا سی تے تیرا باپ رکھاں تو بجریاں لایا کردا سی انہاں دناں نوں یاد ہن کہنا ابا تیرے کول کم نہیں ہوندا تیرے روڑے نہیں مکدے تیرے مسئلے نہیں ختم ہوندے یاد رکھ جدوں تو سکولے جاندا اج ابا مینوں کاپیاں چاہیدیاں نے اج پینسلاں چاہیدیاں نے اج وردی پھٹ گئی ہے اج بوٹ نویں لے کے دیو ہن مینوں جرسی لے کے دیو ہن وردی نویاں وردیاں لے کے دیو تیرے باپ دی پچھانی تے کدی تریڑی بھی نہیں سی آئی تیرے باپ دی پچھانی تے کدی وٹ نہیں سی آئے انہیں ہر ویلے تیرے واسطے سب کچھ قربان کیتا سی آج تو بڑا ہو گیا تے کمان لگ گیا تے باپ نو تکے مارن لگ جانا ہے بڑا ہو گیا کمان لگ گیا تے باپ نو مینے مارن لگ جانا ہے اپنی ماں نو مندہ بولن لگ جانا ہے میں انج دے ظالم ویکھے نے جدوں بول دے نے بڑیاں پیچھے لگ کے تے ماں نو کتی کہن لگ جاندے نے ماں دی بے ادبی کرن لگ جاندے نے تینوں حیا نہیں آندا اس ماں نو کتی پیانا ہے جس ماں تینوں چھت
چھاتی دا خون نچوڑ نچوڑ کے پیایا ہے اس ماں دی بے ادبی پیا کرنا ہے جس ماں نے اللہ اکبر لوکاں دے برتن دھونے تے پسند کیتے پر تیرا رونا پسند نہیں کیتا اس ماں دی بے ادبی کیا پیا کرنا ہے او یار اج بازار اندر بندہ کسے کتے نو بھی ایک دو دن دودھ پلا چھڑے تے کتا بھی پیراں وچ آ کے بیٹھ جاندا ہے تے ادب کرن لگ جاندا ہے تو کتے تو بھی گندا نکلیا کہ ماں دا ہی ادب نہیں کردا جنہیں چھاتی دا خون نچوڑ کے پیایا تو اپنی ماں دی قدر نہیں کردا اے ویر ماں باپ دی قدر کر لے اگر جیندے نے تے قدر کر مار گئے تے میری طرح جا کے قبراں تے روندا رہے گا مگر ادوں اگوں جواب نہیں آئے گا مار گئے دنیا چھڑ کے چلے گئے تے پھر تینوں پتہ لگے گا ماں باپ کیڑی چیز دا نام ہے ادب کر اپنے ماپیاں دا جے جیندے نے خیا کریا کر اوے مر جان تے کدی ماں باپ دیاں قبراں تے وی ٹر جایا کر کدی ماں باپ دیاں قبراں تے جا کے اللہ کول انتظام کر لیا کرے نہ دی مغفرت واسطے کنے کنے سال بیت گئے بندیاں نو ماں باپ دی قبر تے نہیں گئے اوے جنہاں دیاں قبراں تے تو سال نہیں ہو جاندا تو 10 منٹ لیٹ ہوندا سی تے ماں دا کلیجہ نکلن والا ہو جاندا سی تو گھر آن لگیاں آدھا گھنٹہ لیٹ ہوندا سی تے تیرے باپ نو روٹیاں بھول جاندیاں سن تے تیریاں فکراں لگ جاندیاں سن اج قبراں چ پینے تے تو کدی نہیں گیا ماپیاں کول اس مجلس وچ بیٹھے ہونا جواناں نو پوچھنا سنیا جنہاں اپنیاں ماواں ہتھیں قبر چ اتاریاں نے انہاں نو پوچھنا جنہاں اپنے باپ نو ہتھیں قبر چ دفن کیتا ہے اج نکے نکے گھراں دے مسئلے وی ہوندے نے تے کلے روک ویندے نے کہندے نے اج میرا ابو ہوندا تے مینوں اے ٹینشن نہیں سی ہونی اج میری امی ہوندی تے مینوں اے پریشانی نہیں سی ہونی اج کوٹھیاں جوگاں ہو گیاں ہیں اج گڈیاں جوگاں ہو گیاں ہیں اج شہرتاں لب گئیاں نے تے ماں باپ دا ادب ہی بھول گیا ہے یاد رکھو سونیاں ہیں گڈیاں ہیں کوٹھیاں ہیں محلے ماڑیاں ایویں تے نہیں لبیاں ماں باپ دیاں قربانیاں دے پیچھے ماں باپ دیاں محنتاں دے پیچھے ماں باپ دا پیار دے پیچھے اللہ اکبر توجہ کریا جے اوے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے اوہ تینوں رب دیاں جنیاں عطاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے اللہ اکبر غور کریا جے توجہ کریا جے تارے تے تو رل جانا سی تیرے جرماں اگے آنا سی تیرے جرماں اگے آنا سی تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے اج بن گیا بڑا خطیب میاں جج افسر شیخ الحدیث میاں شاگرداں جو کیتیاں چھاواں نے پیچھے ماں پیو دیاں دعاواں نے اوے پیچھے ماں پیو دیاں دعاواں نے بندے بن گئے نے تیرے فین بڑے گل ہار پھلاں دے پین بڑے گل اللہ دی قسم ہے میں جانا بیان کرنے واسطے پچھلے دن اندر اہل حدیث یوز فور پاکستان نے بڑی محبت اظہار کرنے میں ناظم تبلیغ پاکستان دا بنایا اس قابل تے نہیں سا کہ قائدین دیاں محبتاں سن پیار سی قائدین دا اللہ دیاں رحمتاں تے جدوں میں کتے جانا وا تے پھر میرے پرا استقبال کرن لگ جاندے نے گاڑے چ پھلاں دے ہار پین لگ پیندے نے تے مینوں بڑی گل یاد آندی اج میرا ابو موجود ہوندا جڑا تہجد کردہ سی اللہ میرے پتر نو خطیب بنا دے میرے پتر نو واعظ بنا دے دین دا خادم بنا دے آج میرے باپ نو کنیاں خوشیاں ہونیاں سن مگر یہ اللہ دیاں مرضیاں سنیاں رب دی رضا تے راضیاں بندے بن کے جو تیرے بندے بن گئے نے تیرے مرید بڑے گل ہار پھلاں دے پین بڑے گل ہار پھلاں دے پین بڑے او لوکی کر تک دے جو تیریاں راواں نے
پچھے ماں پیو دیاں دعاواں نے رب دتیاں جو تینوں گڈیاں نے کوٹھی بلڈنگاں عمارتاں وڈیاں نے رب دتیاں جو مینوں گڈیاں نے کوٹھی بلڈنگاں عمارتاں وڈیاں نے اے اچھیاں جو کیتیاں ہواواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے ماں باپ دا قدردان بن ماں باپ دی محبت دی کریم دل چ لے آ وقل لہما قولا کریما ماں باپ نال کریم انداز نال عزت والے انداز نال پیش آیا کر گل آخری تے میرا سلام ہے حضرات محترم نبی پاک فرماندے نے 3 بندے ایک غار وچ داخل ہوئے طوفان دی وجہ کر کے تے غار دا بوا بند ہو گیا اوے نکیاں نکیاں ٹینشناں چ گھبران والیا اوے نکیاں نکیاں پریشانیاں چ دکھاں چ گھبران والیا تے نمبرداراں تے چودھریاں تے وڈیریاں دے ترلے پان والیا امی دے قدم دبایا کر ماں دی قدر کریا کر باپ دی عزت کریا کر اللہ خیراں کر چھڑے گا غار وچ بند ہو گئے ہن کوئی فون دی سہولت نہیں کوئی اور ماجرا نہیں کی کریے تے کتھے جائیے اللہ اکبر سوچیا یار اپنے اپنے نیک کمال اللہ دی بارگاہ چ پیش کرنے آ تے رب کول منگنے آ ایک کہندا اللہ مینوں ایک عورت نے زنا دی دعوت دتی تے میں ڈر گیا تیری ذات کولوں دوجا کہندا اللہ میں مزدور دی پوری مزدوری واپس کیتی تے تیجا بولیا تے کہندا اللہ جی تسی جان دیو میں جوان تے میرے والدین بوڑھے میں بکریاں چران والا مزدور بندہ اللہ جی میں بکریاں چرا کے آندا میں دودھ لے کے آندا پہلے اپنی امی نو پلاندا پہلے اپنے ابو نو پلاندا بچیاں نو بہاد اندر اوے لوک کے کمرے چ چیزاں لی جا کے بیویاں بچیاں کول کھان والیا تے درس دین والیا کہ دادے نو پتہ نہ لگن دیا جے دادی نو خبر نہ ہون دیا جے اللہ جی میں بکریاں چراندا ذرا دور چلا گیا جدوں رات نو دیر نال واپس آیا تے ویکھیا میری امی بھی ستی پئی ہے میرا ابو بھی ستا پیا ہے تے میں دودھ لے کے سراندی کھڑا ہو گیا امی نو پلاواں گا ابو نو بیوی کہندی میرے سر تے تاج سو گے ماپے سانو پلا چھڈو بچے کہندے نے ابو سانو پلا چھڈو میں کہنا نا تانوں نہ یاد ہوے مینوں چنگی طرح یاد ہے میں روٹی نہیں سکھاندا تے میرے باپ نو چین ہی نہیں سکھاندا میں کھانا نہیں سکھاندا تے میری ماں دے حلق وچ لقمہ تھلے ہی نہیں سی جاندا میں کیویں انہاں نو بھکھیاں ستا رہن دیواں تے تانوں کھلا دیواں پھر اٹھاؤ آندا انہاں بزرگاں نو اٹھانا بھی نہیں انہاں دیاں نینداں بھی بڑیاں قیمتی نے اوے باپ دی قدر کریا کر میں ویکھیا ہے 300 کلومیٹر دا سفر کر کے گیا ہے یاراں کوئی کھان دی چیز دتی رستے چ بھوک لگی ہے کھانا چاہندا ہے خیال آیا ہے تے میرے پتر نو بڑی چنگی لگدی ہے اوے 300 کلومیٹر دا سفر بھکھیاں کر لوے گا چیز پتر واسطے لے کے آئے گا چیز بیٹی واسطے لے کے آئے گا تمہیں کدی خیال کریا کر اللہ اکبر والدین بوڑھے ہو جاننا پیار کریا کر کہندا اللہ جی میں ساری رات کھڑوتا رہا ماں باپ اٹھے نے میں انہوں نے پہلے دودھ پلایا پھر بچیاں نو پلایا اللہ جی مہربانی کرو نا آقا فرماندے نے ماں باپ نے حسن سلوک تے نیکی دا صلہ لبیا اللہ نے غیبی مدد نال غار دے دروازے تو پتھر سیڑ تے کر دیتا ہے اللہ فرماتے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما مومن حقیقی بن جا اللہ تینوں رزق کریم عطا کرے گا رب دی محبت دے اندر پہ جا اللہ تینوں عزتاں دے گا نبی پاک دی سچی محبت حاصل کر قرآن دا سچا پیار حاصل کر ماں باپ دا تابعدار بن اے کریمہ استعمال کرنا تیرا کام میں دنیا آخرت اندر تیرے چہرے نو چمکا دینا میرے رب دا کام میں اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے